شاہ کوٹ والے ہو مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے، دی ماں نہ مرے، نہیں تو عید والے دن دیکھیا سکتے سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ مناتا سی تے جنہ دیا ماما ٹر گئی وہ عید والے دن عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماما دیا قبران تے بیٹھ کے پہ روندے سن ماں دی قدر پوچھنے کسے اس کو پوچھ جی دی ٹر گئی ہے کہ یو بھی نے جنہ نو ماما نو ملن واسطے قبرستان جانا پہندا ہے انہوں نے گھر چ ماں نظری نہیں آتی حدیث بھی سامنے روزانہ سنن والے بندے میں روزانہ انہوں نے سننا میری ملت دے نوجوانوں میرے کو چند دن قبر ڈاکٹر صاحب ایک بڑے وڈیرے جب بابا جی بیٹھے میں اپنی عادت کے مطابق پوچھے بابا جی زندگی کیویں دی گزری تے بابا جی کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چ گزر گئی پر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دیتی تھیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے فضل ہو گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے تے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے فضل ہیں نوجوانوں میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابے دی ہاں ہی نکل گئیاں تے رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہون ماں ہووے نا کدے ہون ماں ہووے کوٹھی چ جانا سارے نظری آندے نے کہ ماں نظری نہیں آندی ماں نہیں نظر آندی قدر پوچھنی ماں دی ہونا کلو پوچھ جنہ دی ٹر گئیاں نے اور رات نو سرانے چ سر دے کے روندے نے کوئی اونج بلاوے جویں امی بلاندی سی کوئی اونج پیار کرے جویں ابو کردے سن عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے باپ مرے باپ مرے سر ننگا پیر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سارا دن میرے آقا کعبے چھپے کے روندے رہے شام دا ویلا چچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرماندے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں کہن لگی اجو دی ماں بندایوں بھی انج نکرا چ کلیاں بہ کے نہ روندا اج کدے آندا بھی باپ زندہ آندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سر چ کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے نے پھڑ کے سینے لا لیا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرے بھی ابو زندہ دے لوکی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری ماں ہویا میں نہ زندہ دی انج نکراں چ کلیاں بہ کے نہ روندا پر میں کی کرا میرے ابو بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں کہ مویا ماما والے رو رو آپ چپے کر جان دے میری ملت دے نوجوانوں ماں دی قدر پوچھنے کسے اس کو پوچھو جی ٹر گئی میں نہ چیز دے مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی کو مقام تے مرتبہ ملے ہے تو وہ ماں دی دعا نہ ملے میں کہنا ہے چاہنا کہ ماں دعا کرے تو پتر نبی نہیں بن سکتا
ماں دعا کرے تے پتر ولی نہیں، پتر صحابی نہیں بن سکتا۔ اس تو بعد جتنے بھی مراتب نے خواہ حضرت خواجہ ویسے کرنی، سید و تابعین تے خیر و تابعین دا مقام ہو گئے۔ کون ہے والی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے تے میرے نبی نے عصر دی نماز پڑھی تے مشرق وال چہرہ کر کے نا اس طرح قمیض تے بٹن ہٹائے تے اس طرح کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس میرے نبی لے رہے، صحابہ ویکھدے رہے۔ اگلا دن آیا تے پھر عصر دی نماز پڑھ کے نبی پاک کو اوتھے کھلو کے سینہ اقدس تو کپڑا ہٹا کے مشرق وال چہرہ انور تے لمبے لمبے سانس۔ تیسرے دن پھر کیتا نا تے تیسرے دن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تو نہ رہا گیا تے عرض کی تھی کملی والیا ادھر کیے۔ میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دا شہر چک محمد دا دیوانہ واسد ہے۔ صحابہ نے خیال آیا کملی والیا اتھے کیوں کھلوں دے ہو؟ فرمایا اتھے آ کے کھلوں میں منو رحمان دی خوشبو آندی ہے۔ یا انج سیال کوٹی پنجابی زبان تے شاہ کوٹی پنجابی زبان چا آکھاں تے میرے نبی نے فرمایا میں اتھے آ کے کھلوں میں منو عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوں دی جانے۔ صحابہ نے خیال آیا سونیا پتر تیرے پیچھے اساں قربان کر چھڑے، تن من دھن اساں وارے، سونیا مکہ چھڑ کے مدینے اسی آگے، او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے کملی والیا پیار کری جا رہے ہیں۔ عرض کیتی سونیا کون ہے؟ او کون ہے سونیا؟ قولیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے، او دے تین روزے چ گزر دینے، اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والے خور نشانی کی ہے، فرمایا صحابہ او دے جسم سے برسی بیماری آ گئی، انہیں عرض کی تھی اللہ شفا دے دے، فرمایا سارے جسم سے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والے خور نشانی کی ہے، فرمایا صحابہ جب لوگ روندے نے حسدا ہے، جب لوگ حسد نے روندا ہے۔ عرض کی تھی سونے خور نشانی کی ہے، فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جانا دائی کوئی نہیں، آسمان دیاں گلیاں چے فرشتے گلائیوں دیاں کر دیں۔ عرض کی تھی کملی والی آؤ ایڈا یاسی کے مدینے آنگا کیوں نہیں؟ فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں، میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پیا کر دائے۔ عرض کی تھی سونے آئیوں دا نا کی ہے، فرمایا دا نا خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والی آؤ او کدے مدینے نہیں آیا، اسی کدے یمن نہیں گئی، ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو؟ فرمایا صحابہ آنے والی امت نہ دسنا چاہنا اے نہ سمجھیا جے نبی نو ساڈا پتہ کوئی نہیں۔ فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی۔ کھوکر برادران نے مفل کرا حق چاری یار نہیں بدلے یار کدرے شاہ کوڑ دے چوکے چ بیٹھے عاشق نو اے نہ لگے ہو رہے حضور نو میرا پتہ ہے کہ نہیں۔ فرمایا میں دے ہاتھ تے ایک سفید رنگ دے نشان دس کے چلے آم، عاشق کدرے بھی بیٹھا ہوئے مدینے خبر ہوئی جاندی ہے۔ ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے آنا نا تے روز آکے تے ماں دے قدم دبانے، ماں اکھاں تو نبی نہیں سان تے ماں دا نام سی بیدار بی بی، قدم دبانے تے نالے روز کہنا اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں۔ نہیں سمجھے یار آج بازار جانا ہوئے تے پتر ماں تے باپ نو پوچھ کے نہیں جاندہ، انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کو لو، پوچھ دا ماں کو امی اجازت ہوئے تے نبی ویکھاواں۔ ماں نے روز کہنا پتر نہ جاویں، تو ٹر گئی ہوں میں بارگاہ جاواں گئی تو میرا پتر ہور کوئی نہیں نا، ایک کوئی میری اولاد ہے تے سونے میں کون سنبھالے گا، نہ جاویں۔ ایسا ماں دا فرم بردار کے روز ہی چپ کر جاندے۔ شاہ کوڑ دے سنی ماما دے پترو، میرے سیال کوڑ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے، انہاں دے نام سے حضرت مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ۔ شاہ جی قبلہ آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسے تے تقریر کرے جانا نا،
تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرماتے ہیں لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر ستے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے شاہ کوٹ والے ہون جدو محفل ختم ہونی ہے نا 3:30 بجے تساں گھر پہنچنا جا کے دروازہ کھٹکا کے دیکھ لیا جی ماں جاگ دیاں ہونگی رضوی صاحب نو تقریباً 29-30 سال گزر گئے نے سڑکاں تے مینوں 23 سال گزر گئے سڑکاں تے ساڑی زندگی دیاں راتاں بار گزر دیاں نے اسی سڑکاں تے رات نو جڑے ماحول ویکھنے تسی نہیں او دیکھے ہومن گے زندگی یقین کرے آج سردیاں دی بڑی یخ بستہ رات سے اکتر دور دراز علاقے تو تقریر کر کے سیالکوٹ اپنے گھر واپس پہنچا ڈاکٹر صاحب تقریباً رات 2:30 بجے دا ٹائم سے میں اپنے گھر دی گلی چ گزریا تے میرے ہمسائے میرا ایک کلاس فیلو سی منظور او دی وڈیری جی ماں ساڑے محلے دی چاچی جان تے اونا اب رات 2:30 بجے سردیاں دی رات دے دروازے چ بیٹھی میں رک گیا میں کہا چاچی جی خیر ہے رات 2:30 بجے گلی چ بیٹھے ہو تے او ساڑے محلے دی بڑی وڈیری جمائی تے میں نو کہنے لگی حافظ جی او منظور اجے کام تو نہیں آیا انہیں اوور ٹائم لگانا سی تے اج آیا نہیں سارے گھر والے ستے نے تے ماں نو سردی بھی نہیں پہ لگ دی او سردیاں دی رات 2:30 بجے گلی چ بیٹھی ہے کیوں او دا منظور جو نہیں آیا اے جڑیاں ماں نے جھڑکا مار لیندے ہو نا تسی کدے رات لیٹ ہو جاؤ تے تہاڈے بعد تہاڈیاں امی تے ابو نو رات نیند تے نہیں آوندی تہاڈے بعد مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں ادھی رات ویلے گھر جانا تے میں اج جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا کہ اندروں میری ماں دی آواز آوندی ہے وے جوس با آ گئے ہیں نہیں سمجھے لوگ بار حضرت صاحب کہندے نے علامہ صاحب کہندے نے ہاتھ چوم دے پر وہ گھر جڑی نہ پڑھتے پینڈو تے سادی جی ماں نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا پر پیار نہ کہہ دیئے جوسبا وے آگئے ہیں فرماتے سن ادھی رات ویلے خبریں کڑے پیار نہ جوسبا کہہ دیئے کلیجے ہی ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چل لکھا بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہا کہ ماں بلان دیئے نا اے امی ٹر گئی نا دیوارہ نہ لگ کے رویا کریں گا تے آکھیں گا کوئی اونج بلاوے جویں امی بلان دی سی کوئی اونج بلاوے جویں ابو جی بلان دی سی پر اینا ورگا کوئی ہووے تے بلاوے نا اے زندگی چھ ایک بار مل دے میری ملت نوجوانوں ماں دی قدر پوچھنی کو خواجہ ویسے کرنی کو پوچھ ویکھن نبی جانا تے پوچھ دے ماں کو لینے امی جاواں مولانا یوسف دی ماں دا انتقال ہویا تے گلی چپے رو دے سن کسے سینے لا کے آکھیا مولوی جی چلو چلی دے ملے ماں ٹر بھی چپ کر جو تے چیخ مار کے رو کے فرما دینے ماں تے جانا اسی رونا تے اس گلواں جوس با کون آکھیا کرے گا کون کلیجے ٹھنڈ پاوے کون میں نے جوس با آکھے نوجوانوں خواجہ ویسے کرنی دی ماں نے آکھنا نہ جاویں ایک دیر روندے اگر آئے ماں دے قدم دبا کے روئی جا رہے عرض کی تھی اماں جمع دل لگیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خواں آکے تے نبی دساں گا سارا جگ بنانا والے نے اپنا یار کنا کو سونا بنایا ہے نوجوانوں ماں نے قدمہ دو بڑھ کے سینے لا لیا امی کہن لگی وے رونا جاؤ نبی وے خیا خواجہ ویزیاں دوڑاں لگ گئیاں اما کہن لگی وے ٹھہر جاؤ میں نبی نے سنے 4 پیر مدینے جاندیاں لگ دینے تے 4 دیاں لگ دینے 8 پیران دا ویلا دینی ہوئی تے دوڑتا جاویں دوڑتا جاویں نبی مل پہ تے وے خیامی نہ ملے اڈکی
نا تے خیال رکھی پیچھے ماں پیو ڈیکا کر دیا خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا ماں دے سرانے رکھیا کھانا پکا کے ماں دے سرانے رکھیا ٹرن لگیا ماں دے قدم دبائی جا رہے عرض کردنے ماں دعا کری سونا گھر میں لے جائے نوجوان ادھر خواجہ ویسے کرنی ٹرن لگے ادھر مدینے اما عائشہ فرما دیوں نے نبی کریم حجرے چوں نکل گئے دروازے چ جا کے مڑ کے فرمایا عائشہ نظر پار چلے آؤ میرا ایک مہمان آوے گا او آوے ان جان نہ دیویں او مینوں ویکھن آ رہی ہے میں بھی انہوں ویکھنا ہے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے نالے ارداں کر دی آ رہے کملی والے آ تیرا اویس بھی آیاں دائی سونے تیرا اویس بھی آیاں دائی ارداں کر دینے یا اللہ انہی زندگی دے دے ایک باری تیرا مہی ویخیاں دوڑ دوڑ کے پیروں میں چھل پہ گئی اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا میں دھوڑ پہ گئی جڑے ویلے مدینہ دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخوں نکل گئیاں دیواراں چم دے مٹی چم دے نکے نکے بچے نو سینے لگا کے روئی جاندے نے فرماتے نے تواڈے مقدراں تو واری جاواں انہاں ہوا ماں سا لیندے جتے میرا مہی سا لیندا ہے ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا امایا جو فرماندیاں کون ہے آپ رو کے کہنے لگے اماں جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا امایا جو فرماندیاں میں کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نے باہر بھیجیا جے میں دید کرنے آیا امایا جو فرماندیاں میں آنا والے وہ نبی دے گھر کوئی نہیں خواجہ ویس دڑوں مار کے رون لگ گئی عرض کی تھی اللہ ساری زندگی اڈی کام کرتا رہے ہوں جامع قبول ہوئی اما عائشہ فرما دیاں رونا تے تھوڑی دیر مسجد نبی جو بہ جاؤ ڈیک لے تے نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اڈیکاں کیویں پیچھے ماں پئی اڈیکاں کر دی عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے سے آ جاؤ نہ جاندی واری او بیڑی ویکھ جاواں جتھے میرا مہی وسدا ہے اما عائشہ فرما دیاں میں پردے سے آ گئی اندر ہی تے بکھریاں والا والا آیا او والاں دے نال زمین صاف کردا ہے دیواراں چمدا ہے بیڑے دی مٹی چمدا نالے روندا ہے فرما دیاں دی حالت وے کہ میں بھی رونے لگی پئی اور روندا روندا باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا کہن لگا کملی والے بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا سٹر چلے آؤ میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کرے بچ میری گنتی کر لیں میری گنتی کر لیں تماشا فرما دیاں روندا ہی نکل گیا اور نکلیا تھوڑی دیر گزری تے حضور اندر آ گیا نبی پاک جو حجرے چ بیٹھ کے فرماتے نے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو کے عرض کر دیا سونیا کو تیرا اویس آیا سی میری سرکار نے فرمایا عائشہ کی میں دسی عرض کر دیا سونیا پیراں وچ چھالے تے والاں چ دھوڑ اونٹ دی کھل دا پھٹیا لباس یا رسول اللہ کدھروں کو درویش ہی آیا سی میرے آقا رو کے فرمایا واہ یون والیا آپ ٹر گیاں تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گیا سرکار باہر آ کے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چونچو نکل گئے شاہ کوٹ والے ہو اجے شام نہ پئی تو اویس مڑ گھر بھی آگئے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہندی وے اویس آگئے ہیں دکھ نال بولے ہی نہ گیا اماں کہن لگی وے نبی وے خیاں
رو کے ماں دے قدم پکڑ کے عرض کی تھی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے. اماں کہنے لگی رونا کیوں ہے؟ عرض کی تھی اماں جی نبی گھر نہیں ملے. امی کہنے لگی میں تھوڑی دیر یوں ڈیک لینا سی. عرض کی تھی اماں ڈیکیا نہیں کدھر اماں دبے دب نہ ہو جاواں. اماں نے قدماں تو پڑ کے سینے لا لیا. اماں کہنے لگی رونا تے جے تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے تے ویس ماں دی خدمت کری جاؤ. انہوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا. نبی تیریاں گلاں کرے. پتہ چلے آپ ہمیں سید التابعین تے خیر التابعین اور ویسے کرنی بھی ہوئے پچھے دعاواں ماں دیاں. تسی بولے ہی نہیں سبحان اللہ. پچھے دعاواں ایتھے مابل جنارہ لگا ہوئے گا تے ضرور بھی ضرور لگا ہوئے گا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید. اچھا کدے غور کیتا جس زمانے چ اتنے ولی نے تے نعرے فرید کیوں لگ دے؟ کیوں شاہ جی اتنے ولی نے ڈاکٹر صاحب کی بلا رضوی صاحب کی بلا پر نعرے فرید کیوں؟ جاؤ جا کے پاک پتن بابے دی قبر تے بیٹھ کے مراقبہ کر کے پوچھو جی بابا جی مقام کتھو لے تے آج بھی بابے فرید دی قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری. اچھا ماما نال پیار والے بولو نا پلا ہوئے میری. او ماں جی نے بچپن چاکیا فرید پتر نماز پڑھی کر. عرض کی تھی امی نماز پڑھیے کی میں لدائی. ماں نے پتا تھی انہیں شکر پسند دے. امی فرما پتر نماز پڑھیے تو رب شکر دیں دے. اذان تی آواز آئی تھے آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا تو بیٹا وضو کرتے میں مسلح بچھاواں. ماں نے پوری بنا کے نا شکر دی مسلح دے نیچے رکھ دیتی. جب نماز پڑھی تھی عرض کی تھی امی شکر تے نہیں ملی. امی فرما لگے پتر جو نماز پڑھیے نا تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے. مسلح اٹھایا شکر ملی کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا پتر فرید تو وضو کرتے میں مسلح بچھاواں. ماں نے پھر پوری بنا کے مسلح دے نیچے رکھی. اس ماں دی عظمت انہوں لکھاں کروڑوں تے بے شمار سلام کراں اور جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا. ایک دن باروں کھیڑ کے آئے کہ آپ ہی مسلح بچھا کے نماز پڑھن لگے. امی بے کے فرمایا وے فرید وے پتر وضو تے کر لے. عرض کی تھی امی وضو بارو کر کے آیا. اتنا کہہ کہ آپ نے نماز دی نیت کر لے. نماز دی نیت کر لے. نوجوانوں در امی نے بھی مسلح بچھا لیا. امی سجدے جرو آ کے کہنے لگی یا اللہ آج جے شکر نہ ملی فرید دل ٹوٹ جائے گا. عرض کی تھی ربا اج ماں دی لاج رہ جائے. عرض کی تھی اللہ اج ماں دیاں لاجاں رکھنی آنی. نوجوانوں سے درد نال مارے. ادھر فرید نے مسلح چکیا دیکھیا نیچے شکر دا دریا پیا چل رہا ہے. عرض کی تھی اماں جی آکی اماں سینے لگا کے فرما دیاں نے فرید آیا کہ میں رکھ دی رہی ہوں آج یوں نہ رکھی. آج میں رکھ دی ساج سائیاں آپ رکھیے. پتہ چلے پامیں فرید ہی ہوئے. پیچھے دعاواں تسی نہیں بولے پیچھے دعاواں پھر بولے پیچھے دعاواں. ماں دیا نہیں سمجھے تے کو ہور نہ سنا دے. ماں میں نو رضوی صاحب یاد آئیو بخارا شہر دی ماں نوجوان بچی دی شادی ہوئی. ہر ماں دی تیرا تے عورت دی طرح نے عرض کی تھی یا اللہ میں نو پتر دے. سکھ پتران دی ڈاڈی ہوندی. آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے. اس ماں نے بھی عرض کی تھی پتر دے. ایسی کملی والے دی دیوانی کہنے لگی یا اللہ پتر دے میں گا تو دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا خادم تے عالم بناواں گی. اللہ بڑا سونا جا پتر دیتا. ماں نے دا نام رکھیا محمد. ماں بڑے پچاواں نال پی پالے پر اس دن ماں دا کلیجہ کمب گیا. جس دن بچہ شاہ جی ٹورن پھرن دے قابل ہویا تے بچہ ٹھوکرا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا ہے ڈگ دا کیوں ہے تے ماں دا کلیجہ کمب گیا. پتر پیدائشی نبینا پیدا ہویا. پتر دیاں اکھیاں تے ہیں نور کوئی نہیں. نور کوئی نہیں. مسلح بچھا کے سجدے جو کہنے لگی میں دانی سی منگیا. میں مگیا سی پتر دے میں گا نبی دے دین دے عالم بناواں گی. عرض کی تھی یا اللہ
اکھاں چ نور ہی کوئی نہیں، ساری زندگی دنیا دیاں ٹھکرا کھاندا رہے گا۔ عرض کر دی یا اللہ تینوں اپنے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے۔ روندیاں روندیاں ماں دی سجدے چ اکھ لگ گئی۔ ایک بیٹے راجا بابا خواب وچ آیا، فرمایا بیٹی سر چک لے، اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دتا ہی۔ ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا۔ تے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی۔ پاویں محدثین دا امام بخاری ہوئے پیچھے دعاواں ماں دیاں میں کدا تذکرہ چھیڑا ایک ایک دا کرا تے منو الحمدللہ ایک ایک رات درکار ہے یہ میں تو انہوں دے تذکرے سناواں جنہ دے پیچھے دعاواں ماں دیاں پر 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے شاکوٹ والیو جے اگلیاں تے پچھلیاں نو مقام ماں دی دعا نال ملنے تے سچی دس تینوں مینوں مقام کیویں ماں دے بغیر مل سکدے نے؟ انج کریا کرو صبح اٹھ کے امی دے قدم ابو دے ہاتھ چوم کے جا زمانے جو اس دن تیری کانڈ کوئی نہ لگا سکے گا تے جتھے تک باپ دا تعلق اچھا تواڈی تے میری جنت ساڈیاں امیاں دے قدماں تھلے جدہ شاہ کوڑ دی کالونی دے اندر کسے دے اندر 10 مرلے دا پلاٹ نکل آئے تو لاہور بیری اٹون 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں آن دی کہ میں بڑا امیر ہو گیا او کنی کو مائی امیر ہوئے گیا جدے قدمہ تھلے پوری جنت ہے ایتھے تے ایک مربع دا مالک نہیں مانتے جدے پوری جنت قدمہ تھلے ہوئے او مائی کنی امیر ہے اچھا تے ایڈی امیر مائی کے قدمہ تھلے جنت رکھے تے روٹیاں پکاوے بابے دیاں کپڑے استری کرے بابے دے جوتی کرے بابے دی پالش اچھا میں نے سچی دس جدے قدمہ تھلے تیری تے میری جنت ہے جدی وہ نوکریاں کر دی وہ بابے دی کنی کشان ہوئے گی اولاد دی جنت ماں کو لے تے ماں دی جنت ابو کو لے جتھے اپنی جنت ادب کرنا نال اپنی جنت دی جنت بھی ادب کرنا باپ سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھ کے خوش ہو کے باپ دا چہرہ ویکھے او نوجوان نہیں جڑا شاہ کوٹ دے چوکے چکھلو کے ساری رات ہوٹلنگ کرے تے تکے کباب کھاوے تے یارن نال ہاسے کھیڑے تے ہاتھ تالیاں لگاوے ادھی رات ویلے گھر جاوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے او پتر گھوڑی پا کے انج ابو ول ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھا ہی نہ کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اس نوجوان دی گل نہیں او دی گل جڑا صبح اٹھے تے ابو دا چہرہ ویکھے انہوں نے خوشی ہوئے کہ مسکرا دے وے میرے نبی نے فرمایا اللہ دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے دے اے حاجی حج کر کے آ رہے نے نا اللہ میرے نصیب انج کرے اے فیصلہ آباد تواڈے قریب ایئرپورٹ ہے یا لاہور سیالکوٹ اسلام آباد ایئرپورٹ آ جڑے حاجی صاحب انہوں پوچھو اتھے تقریباً کو 15 لاکھ روپیہ لاگا کے لوگ حج کر کے آ رہے اتنا مہنگا حج گرمی اتنی کہ کئی گرمی چ شہید ہو گئے حاجی تے اتنی گرمی چ حاجی صاحب حج کر کے آئے ہو لکھاں روپے لگا کے آئے ہو اتنا بیمار ہو گئے حاجی اتھے اتنا مشقت دا حج کر کے آئے ہو تو او سعودیہ والے جڑی سند دیتی ہے گارنٹی کارڈ دیتا سرٹیفکیٹ دیتا ذرا او تے بکھاؤ کہ حاجی صاحب جاؤ تہاڈا حج قبول ہو گیا ہے حاجی صاحب کہن گے کوئی سرٹیفکیٹ نہیں کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں قبول کہ نہیں رب نو پتہ ہے میں کر آیا پتہ لگیا کعبے گیا گارنٹی کوئی نہیں قبول کہ نہیں پر مدینے والے فرمایا آجا محمد تو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے رب قبول حج دا ثواب عطا کرے گا ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا فرما 3 حجاں دا ثواب اور باروں آواز آئی سونیا جڑا روز ابو نو 4 واری ویکھے سرکار اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر میری ملت دے نوجوانوں آؤ آخر تے میں تانوں میرا دل کردا ہے کہ میں باپ تے ماں دی عظمت دے حوالے نال ایک ہی قصہ سنا دیواں چلیے سیدہ زہرا پاک دی بارگاہ
او بولے جڑا نبی دی بیٹی دے در دا نوکر تے غلام بیٹھا ہے، در زارہ دا غلام بولو سبحان اللہ۔ میری ملت دے نوجوانوں آؤ باپ تے ماں دی عظمت ویکھو۔ جب سید عالم نے دنیا تو پردہ فرمایا نا، میرے نبی دنیا تو پردہ کر کے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی۔ رسامہ کتابہ چ پڑھیا کئی صحابہ کھڑے سن تے بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن اٹھ نہ سکے۔ کئی صحابہ وقتی طور تے دماغی توازن بگڑ گئے۔ کئی صحابہ نبی پاک دے وصال دی خبر سن کے فوت ہو گئے۔ حضرت صدیق اکبر دا حال ہو گیا، سارا دن مدینے دے باہر کھڑے رہتے ہیں۔ شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھتے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ جو میرا ماں ہی واپس آ جاوے۔ حضرت بلال حبشی دی حالت ہوگی، سارا دن مدینے دی گلیاں چ روندے پھر دن، نکے نکے بچے نو سینے لگا کے فرماندے نے کدھر میرا ماں ہی ویکھیا جے تے بچے روندے تے بلال فرماندے جے کسے نو حضور نظری آئے تے مینوں بھی وکھایا جے۔ بچے روندے نے یار او بھی ویلے مدینہ طیبہ آئے نبی پاک دے وصال دے بعد، او جڑی حضور دی اونٹنی سی نا غضبا جدے تے نبی پاک سفر فرماندے سن، او 3 دن نبی پاک دی قبر کول بیٹھ کے روندی رہی۔ حضور نظری نہ آئے تو انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی۔ حضور دا گدا یافور جدے تے میرے نبی سواری فرما دے سن، 3 دن مدینہ دی گلیاں چ حضور نو ڈھونڈدا رہیا، سرکار نظری نہ آئے تو انہیں مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی۔ سچی دسو جے غلاماں تے جانوراں دا حال ہویا، نبی دی دھی دا کی حال ہویا ہوے گا؟ سیدہ زہرا پاک دا کی حال ہویا ہوے گا؟ بابا دے وصال دے بعد 6 مہینے زندہ رہیاں نبی پاک تو بعد۔ اور یاد رکھو حضرت سیدہ زہرا پاک دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں۔ سیدہ کائنات دنیا تو جدو وصال کیتا اس دن آپ دی عمر مبارک تقریباً 25 یا 26 سال سی، این جوانی سی۔ آپ دے وصال دی اور کوئی وجہ نہیں، ایک ہی وجہ کہ بابا دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا، دنے بھی رونا تے رات بھی رونا۔ مدینہ دی عورت آ کے کہندی ہے سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو، تو ہاڈے رووانا کسی دن ساڈے کلیجے پھٹ جانے نے۔ تو رو کے فرما دیا میں آرام کتھوں لے کے آواں، جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی وہ محبوب ہی ٹر گئے نے، وہ ماں ہی چلے گئے۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دے ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرا۔ نوجوانوں 6 مہینے گزرے، رمضان شریف دا مہینہ آیا، مولا علی فرماندے نے میں باہروں گھر آیا، اج ویکھیا سیدہ زہرا پاک اپنے ویڑے دی صفائی پیاں آپ کردیاں نے، بچیاں نوں غسل پیاں آپ کراندیاں نے، کھانا بنا کے بچیاں نے آپ کھلا رہیاں۔ مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہوں، تہاڈی طبیعت سنبھل گئی ہے۔ مولا علی دا دامن پکڑ کے کمرے چلے گئی، فرمان لگیاں مولا علی ذرا پترانو نانے دے روزے تے بھیجیا جے، میں 2 ضروری گلاں کرنیاں نے۔ مولا علی فرمان لگے پتروں جلدی جاؤ، جا کے نانے دے روزے تے ماں لی دعا کر کے آؤ۔ حسنین کریمین روندے باہر چلے گئی، سیدہ دی طبیعت نصاب ہو گئی۔ مولا علی دی گودی جس ہر ایک دس رکھے آؤ، فرما دیا مولا علی ادھی ادھی رات ویلے روندیاں روندیاں اکھ لگ گئی، میرے بابا میرے خواب جی آ گئے، میں بابا نے جفا مار لیا، عرض کی تھی بابا تیاں نال انج نہیں کری رہو، میں دن بھی رونی ہوں بابا رات بھی رونی ہوں، امی بھی ٹر گئی ہوں میرا ویر بھی کوئی نہیں، بابا کنوں یا کھاں تسی بھی ٹر گئے ہو، بابا یا تے میرے کولے آ جاؤ یا زہرا نال لے جاؤ۔ نبی کریم نے سینے لا لیا، فرمایا زہرا رونا
اج دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا اٹھ زارا ج میں تینوں لینے آیا اج جنت رودا کٹھیاں ہی فتح کران گے سیدہ فرما دیا جا میرے بابا آئے فرمان لگیاں مولا علی اج میں اپنے بابا کو ٹر چلی مولا علی دیاں چیخاں نکل گئیاں فرمایا زارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھلیا اپنے جان دیاں گلا نہ کر نکے نکے بچے نہیں فرما دیا میں کی کراں میرا بابا بغیر دل نہیں لگے دا فرما دیا مولا علی بیلا تھوڑا رہ گیا ہے میں ٹر چلی میرے بعد میریاں 4 وصیتاں پوریاں کر دے آج مولا علی فرمان لگے دارا بولو شاہ کوٹ والے کلیجہ پھٹ جانا ہے نبی دی شہزادی نے ہاتھی جوڑ لے علی وصیت ویلا آیا فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزری ہے علی تمہارے بچیاں دی ماں کدے خدمت کو تہی آوے اپنی زارہ نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے نہ سنی نہ ہوئے میں معاف کر دے آجے ہاتھ جوڑ کے فرما دیا نے میں بیوی سمجھ کے معافی نہ دے آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجے میں ماں سمجھ کے بچیاں دی معافی نہ دے آجے میں محمد دی سمجھ کے معافی دے آجے مولا علی چیخا مار کے رہی جا رہی فرمایا زارا میں دیا گلا نہ کر میں بڑا راضی ہوں دوسری وصیت ویلا یا شہزادی نے آتی عرض کی مولا علی میرا جنازہ رات نو لے کے جایا جائے تینوں کسے نہیں رکھے ہو میرا کوئی نہ ویکھے کوئی آکھے نا محمد تھی دا جنازہ پہ جاندہ ہے تیسری وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے کہن لگیاں ٹر چلیاں جنہ دیاں ماما بچپن چی جاندیاں نے او بچے نکرہ چی بے کے روندے نے ماما ٹر جان اولادا دیوارہ میں لگ لگ روندیاں نے مولا علی میں ٹر چلیاں میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب دے کلثوم نال پیار کرے آج کل تسا میرے کفن دفن سے لگ جانا ہے پتہ نہیں ہے نہ کوئی کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جلدی واری کھانا کھلا چلیاں میں بیڑا صاف کر چلیاں زلفاں سے کربلا دی دھوڑ بنی ہے میں جاندی واری غسل کرا کے زلفاں بھی سوار چلیاں او جنہ دیا ماما ٹر جن پچھ دائی کوئی نہیں مولا علی رو کے فرمایا زارا او تیری ہوئی نہیں میری بھی اولاد ہے جدو چوتھی وصیت ویلا آیا او لوگوں کلیجہ پھٹ جاندہ ہے حسنین دی امی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی مولا علی جدو میں ٹر جاؤں میں نو بھول نہ جایا جائے میری قبر پہ جاندے جاندے رہے آجائے مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی سن فقیر جا بندہ تیریاں خدمت نہیں کر سکے زارا جاندی واری علی نو معافی دے دے میرے آقا نو میرا سلام کہہ دیں علی دیاں شکایتاں نبی نو نہ لاؤیں مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی ہیں ادھر حسنین روتے آ گئے کہن لگے اماں اجے جائیں نا مولا علی سینے لاغے فرمایا پترو روندے کیوں عرض کی تھی بابا نانے دے رو دیتے جاؤ رہے سا دو سونیاں شکلہ نگری آئیاں انہیں آیا کہ پتروں جلدی جاؤ جا کے ماں بیکھ لو ماں ٹر چلی جائیں اگلا پوچھیا تسی کون فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح لین آیا دعا پترا نے آ کے ماں دے قدماں تے آٹ رکھے تے سیدہ دی روح پرواد کر گئی میاں صاحب فرما دے نے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے آئے پر مویا ماما والے رو رو آپے چھپے کر جان دے
نوجوانوں آخری ویلے بھی سیدہ نے آئی دعا کی تھی یا اللہ جب دہرہ دے سجدے قبول نے تو میرے بابا دی امت گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی جنہیں ساری زندگی امتی بخشش دیاں دعاواں کیتیاں میری ملت دے نوجوانوں اللہ اس پاک باز ماں دا صدقہ حضور دی لخت جگر شہزادی کونین دے مخدومہ کائنات دا صدقہ کھوکھر برادران دے جتنے مرحومین نے اللہ انہاں دی بخشش فرمائے جنہ دے ماں پہ زندہ نے اللہ ادب دی توفیق عطا فرمائے تو جنہ دے ٹر گئے رب انہاں دیاں قبرہ منور فرمائے حضرت بابا نولک ہزاری سرکار دے اللہ درجات مزید اپنی شانت ذات دے لائق بلند فرما کے آپ دی فیض و برکات اللہ سنو سب نفذیاب فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین